آئیے امام غزالی رحمہ اللہ دے کولو ایک شخصی دنا شخصی انہیں نعمت دا سوال کیتا، آندا جی امام صاحب یہ دسو کہ نعمت کی ہے؟ تو امام غزالی رحمہ اللہ فرمان لگے، جواب دیتا نعمت جڑی ہے نا وہ ایک غنا ہونا، غنی ہونا، مال دی چہل پہل ہونا۔ پھر غنی انہوں کیا جاندا ہے جڑا اللہ دے راہ چ خرچ کردا ہے، جڑا رب دے راہ چ خرچ نہیں کردا وہ غنی نہیں، وہ بخیل ہے، وہ کنجوس ہے۔ جڑا انسان مال ہون دے باوجود اللہ دے راہ چ نہیں دیندا۔ امام غزالی فرماندے نے کہ میں ایک فقیر نو دیکھیا او دی کوئی زندگی نہیں۔ سائل نے کیا کیوں وجہ؟ فرمان لگے او فقیر جڑا ہے وہ منگتا در در تو ہے، ہر ایک بندے اگے سوال کرتا ہے، لیکن وہ فقیر جڑا ہے اپنی زندگی جڑی ہے وہ امن نہ گزارتا ہے۔ منگنا تو انہوں ایک پیش ہے، وہ منگتا ہے لیکن انہوں ٹینشن کو نہیں، صرف منگن دی ٹینشن ہے، مال کٹھا کرتا ہے، عیش و عشرت دی زندگی گزار رہا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ وہ سائل کہندا امام غزالی رحمہ اللہ نو، آندا جناب اور بھی کوئی منو نصیحت کر دیو۔ تو امام صاحب فرماندے نے میں ایک خوف زدہ بندے نو ویکھیا، وہ دی بھی کوئی زندگی ہے جڑا 24 گھنٹے اپنے سر تے خوف مسلط رکھدا ہے۔ تو وہ کہندا جی یہ تو مراد کی ہے؟ فرمایا جیڑا بندہ مالدار ہے نا 24 گھنٹے او دے سر دے اتے خوف مسلط رہندا ہے کتے منو ایتھوں گھاٹا نہ پے جے، ایتھوں گھاٹا نہ پے جے، ایس جگہ تو گھاٹا نہ پے جے، میرا مال کتے تھوڑ نہ جائے، مال گھٹ نہ جائے۔ وہ 24 گھنٹے اسی ہی سرکولیشن دے اندر رہندا ہے کہ منو گھاٹا نہ پے جائے۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام نے نا جدو بیت اللہ بنایا مکے واسطے دعاواں کی تھیاں تے انہاں دی پہلی دعا کی سی؟ فرمایا وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ أَمْنًا۔ عرشاں والیا اے جڑا مکہ شہر ہے اینو امن والا بنا دے تے دنیا دے سارے سکون میں مکے دے سکون تو قربان کر دیا۔ جنہ سکون بیت اللہ دے اندر ہے، مکہ شہر دے اندر ہے، کسے بستی دے اندر نہیں۔ تے دجی گل اے وے اللہ جی وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ، اللہ ایتھوں دے رہن والے نو رزق دینا ہی تے پھلاں دا دئی۔ رزق بعد چ منگیا ہے، امن پہلے منگیا ہے، تے جدوں بندے کو مال آ جاندا ہے او دا سکون ختم ہو جاندا ہے۔ اس واسطے جڑے فقیر لوگ نے جنہاں دے کول اینا مال نہیں، اللہ دے ہاں قیامت نو سب تو پہلے وہ جنت دے اندر جان گے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امام غزالی رحمہ اللہ فرماندے نے ایک مریض نو ویکھیا ہے، وہ دی کوئی زندگی نہیں لیکن وہ امن دے اندر ہے، وہ سکون دے اندر ہے۔ مراد کی ہے جڑا بندہ مریض ہے وہ اپنی گھر دی چارپائی تے لیٹے ہے، تے جڑا مومن ایماندار ہے وہ مرض دی حالت دے اندر، بیماری دی حالت دے اندر بھی اللہ دا شکر ادا کردا ہے۔ حضرت ایوب علیہ السلام 18 سال بیمار رہے لیکن اپنے رب دا گلہ کیتا، بولو بولو گوڈے چھڑ دیو، اللہ دا گلہ کیتا نہیں۔ ایتھے آن کے بندے دے ایمان دا پتہ لگدا ہے۔ اس طرح کر کے نا دو دوست جان ڈے نے تے لوکاں دے محلات تے کوٹھیاں ویندے جاندے نے، تے ایک دوست دوسرے نو آندا ہے اے جدوں رب مال تقسیم کردا سی ادوں اسی کتھے سا؟ ایک دوسرے نو آندا ہے جدو اللہ مال تقسیم کر دیکھے نا کوٹھیاں تے بنگلے ہی بنگلے نے، تے جدو اللہ مال تقسیم کر رہا سی ادو کتھے سا؟ جو دوست بڑا دنا سی انہوں پھڑ کے نا ہسپتال چ لے گیا، تے ہسپتال چ سارے مریض پے نے، تے ایک دوست دوجے نو آندا رب جدو بیماریاں تقسیم کردا سی ادو اسی کتھے ہاں؟ وہ کو سمجھ آئی جے کوئی نہ؟ جدو اللہ بیماریاں تقسیم کر رہا سی ادو کتھے سا؟ تے اس رب دا شکر نہ ادا کریے کہ جس رب کائنات نے سانو بیماریاں کو بچا کے رکھے ہے، او دا شکر ادا کرنا چاہیے۔ آئیے ذرا غور کیجئے، اس مرمال کی کائنات دا شکر ادا کرنا چاہیے۔ آؤ میں کہ چلا ایک ہور میں تھانوں واقعہ عافیت اور بیماریاں تے ازمائشاں تو بچن دا نام ہے، یہ دے بارے چ بھی سنیے۔
ایک امام نے بہت بڑے محدث گزرے نے آندے نے اللہ دے کولوں قصاص تے اف وے کہ گناہاں دی معافی منگدا رہے، عافیت اے وے کہ آدمی بیماریاں تے ازمائشاں تو بچا رہے، معافات نے کہ اللہ دنیا دے اندر درگزر کرے تے لوکی بھی او دے تو درگزر کرن۔ فرمایا قیامت دے دن تاکہ اللہ دی عدالت چ حساب نہ ہوئے۔ ایک امام صاحب کہندے نے جی جدو بندہ گھر دی چار دیواری جو باہر نکلدا ہے نا انہوں دو جیباں بھر کے ٹرنا چاہیے، ایک جیب چ معافی دین والی تے دوجی جیب چ معافی، بولو تے صحیح، ایک معاف کرن والی ایک معافی دین والی۔ معاف کرن والی اللہ دے بندیاں نو معاف کریا کرو۔ جیڑا انسان اللہ دی مخلوق نو معاف کردا ہے، درگزر کردا ہے، کسی انسان کو کمی کوتاہی ہو گئی ہے تے او دی یاری ول ویکھیا کر، او دے عیباں ول نہ ویکھیا کر۔ جیڑا انسان عیباں ولوں ویندا ہے نا وہ کدی یاری نبھا نہیں سکدا۔ وہ ایک شاعر نے کہا سی نا، چنگی ماڑی سجنا کولوں کئی واری ہو جاندی، یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی۔ اس واسطے درگزر کرنے والا بننا چاہیے۔ جدو انسان درگزر کرنے والا بنتا ہے، معاف کرنے والا بنتا ہے، ایک دوسرے دے نال احسان کرنے والا بنتا ہے، وہ بندہ دنیا دی ہر نعمت نہ اللہ انہوں عطا کر دیندے نے۔ آئیے میں آگے چلنا، اللہ پاک فرماندے نے، فرمایا وَآتَاكُم مِّن كُلِّ مَا سَأَلْتُمُوهُ۔ دنیا دے لوگوں اللہ کہہ رہے نے انسانا جو تو میرے کو سوال کرنے منگنے میں رب تینوں دینا وا، لیکن یاد رکھی وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، میریاں نعمتاں نو شمار کرنا چاہے تے تو کر نہیں سکدا۔ تے جنہ لوکاں نے ساڈی نافرمانی کیتی ہے، ساڈی نافرمانی کردے رہے، آؤ قرآن ہے نا، اللہ فرماندے نے میرے محبوب جی اعلان کر دے ہو وَضَرَبَ اللَّهُ مَثَلًا قَرْيَةً كَانَتْ آمِنَةً مُطْمَئِنَّةً يَأْتِيهَا رِزْقُهَا رَغَدًا مِّن كُلِّ مَكَانٍ فَكَفَرَتْ بِأَنْعُمِ اللَّهِ فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ۔ اللہ نے مثال کیتی ہے اونا کریاں تے بستی والیاں دی۔ اللہ پاک فرماندے نے اسی اونا بستی والیاں نو امن بھی دیتا ہے تے ہر قسم دیاں نعمتاں اونا دے گھراں چ دتیاں۔ فَكَفَرَتْ بِأَنْعُمِ اللَّهِ، اونا نے ساڈیاں نعمتاں دی ناشکری کیتی۔ جدو ساڈیاں نعمتاں دا اونا بستی والیاں نے شکریہ ادا نہ کیتا، فَأَذَاقَهَا اللَّهُ لباس الجوع والخوف، اسی اونا دے اتے بھوک مسلط کر دیتی، اپنا روب تے ڈر مسلط کر دیتا ہے، بما کانوا یصنعون۔ اللہ پاک فرماندے نے جو تسی کرو گے او دے نال جو تھوڑے اعمال نے او دے مطابق میں تھانوں دنیا تے آخرت دے اندر صلہ دیاں گا۔ بستی والیاں تے بڑیاں نعمتاں اللہ نے کیتیاں، چہل پہل جڑی چیز ذہن چ لیاوندے سن اللہ عطا کر دیندا، لیکن انہوں نے نجائز فائدہ اٹھایا، اللہ دیا نعمتاں دی ناشکری کی تھی، عفیت نہ کی تھی، انہوں نے اللہ دے کولوں عفیت نہ منگی تے رب کائنات نے انہوں نے تباہ و برباد کر کے رکھ دیتا، انہوں نے بھوک مسلط کر دیتی، بدسکونی مسلط کر دیتی۔ یاد رکھیے اے جڑی بدسکونی ہے نا 24 گھنٹے ٹینشن ہے، بڑا بڑا عذاب ہے، یہ چھوٹا عذاب نہیں۔ دنیا کائنات دیاں نعمتاں ایک پاسے ہون تے آج جڑی ذہنی ٹینشن ہے ایک پاسے ہوئے تے دنیا دیاں دولتاں ذہنی ٹینشن جڑی ہے نا انہوں مٹا نہیں سکتی۔ 24 گھنٹے انسان بدامن رہے، بدامنی دا شکار رہے، اس انسان نو سکون نہ ملے۔ اگر کوٹھی ہوئے نا ایک کلے دی ایکڑ دی تو دے سکون نہیں، ہو کوٹھی بھی قبرستان ہے۔ اگر مکان ہوئے 5 مرلے دا او دے سکون ہوئے وہ کئیاں کوٹھیاں تے محلہ نالوں چنگا ہے۔ تے بہتا لمبا چوڑا مال جڑا
وہ کی کٹھا کر کے کرنا ہے؟ بولو مال تو اتنے ہی رہ جانا ہے نا کہ مال نے نال جانا ہے؟ وہ بولو تو صحیح یار، جے تھوڑے نال جانا ہے تو چپ کر رہو، گوڈے چھڈو، مال نے نال جانا، کسے مال نے نال نہیں جانا، کسے کفن نو جیب بھی نہیں لانی، سین بھی نہیں مارنی، یہ بھی نہیں کہنا کہ حضرت اللہ نے بڑی محنت نہ کٹھا کیتا ہے، چوری صاحب حاجی صاحب نے لوکاں نو ظلم دی چھری نہ کو کے لوکاں دے حق مارے نے، ہن دنیا تو چلے انہیں نال ہی بھیج دئیے، نہیں، قبر دے اندر جا کے نا اے جڑا وجود ساڈا ہے یہ بھی کیڑیاں کھا جانا ہے، مٹی نے کھا جانا ہے، ہڈیاں بھی رہ جانیاں نے، ایک کوئی صرف عجب و زم رہنی ہے اور ریڑھ دی ہڈی ہے، باقی کوئی چیز نہیں رہنی، یہ ریڑھ دی ہڈی اللہ نے قیامت تک باقی رکھنی ہے قبر چ، کیونکہ یہ اتنے انسان دا وجود قائم ہونا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا صرف ریڑھ دی ہڈی نو قبر دی مٹی نہیں کھاندی، باقی سارا کچھ ہی کھا جاندی ہے، لیکن کوئی جسم ایسے نے جنہاں نو قبر دی مٹی بھی نہیں کھاندی، انبیاء دے وجود نے، شہداء دے وجود نے، اولیاء دے وجود نے، صحابہ دے وجود نے، جڑا قرآن دا قاری تے حافظ عالم ہے یہ دے وجود نو بھی قبر دی مٹی نہیں کھاندی۔ اگر چاہتے ہو ساڈا وجود قیامت تک سلامت رہے، اللہ دے قرآن دی تلاوت کریا کرو، اللہ دا قرآن پڑھیا کرو۔ آئیے ذرا غور کیجئے، جگاں دے پیر فرماندے نے جدو سویرے اٹھ دے ہو، صبح اٹھنا ہے تے اے دعا پڑھیا کر، الحمدللہ الذی آفانی فی جسدی ورد علی روحی وآذن لی بذکرہی، ساریاں تعریفاں اللہ تیرے واسطے نے جن نے میرے جسم نو عافیت عطا کیتی ہے، ساریاں تعریفاں تیرے واسطے، اللہ تو میری روح نو میرے جسم دے اندر لٹا دیتا ہے، اللہ منو اجازت دے میں تیرا ذکر کراں، اللہ منو توفیق دے میں تیرا ذکر کراں، لسان ذاکرن، زبان اللہ دا ذکر کرن والی، قلب شاکرن، تے دل اللہ دا شکر کرن والا، جیڑی زبان اللہ دا ذکر نہیں کر دی وہ زبان جیڑی یہ زبان کہلوان دی حقدار نہیں۔ اے ان صبح شام دے اذکار نے تقریباً 20 تو 22 اذکار نے، میں پورے مجمع کو سوال کر سکنا کوئی بندہ ایسا خوش نصیب ہے جنہوں صبح شام دے اذکار ہوندے نے؟ اے چند بندے نے جڑے 20-22 اذکار نے، اے 3-4 بندے نے پورے مجمع چ، تے انج کی اسی اہل حدیث ہاں، دیکھو جی مولوی جی اہل حدیث نے ڈائریکٹ جنت چ جانا ہے، بولتے نہیں ہوں اہل حدیث ہوئے تے نماز نہ پڑھے تے آکھے میں جنتی ہاں، اہل حدیث ہوئے سودی کاروبار کرے تے آکھے میں جنتی ہاں، اہل حدیث ہوئے شراب پیے بدکاری کرے یتیمہ دا حق کھائے بھیناں دے حق نہ دے بیٹی دا حق نہ دے تے آکھے نہیں نہیں میں اہل حدیث ہاں میں تے جنت چ جانا ہے، بولتے نہیں، صرف لیبل لان نہیں جنت نہیں لبنی، کم سے کم حقیقت جو کچھ کران گے تو پھر الحمدللہ الذی، سویرے اٹھنا بسترے تو اے دعا یاد کر، اے دعا یاد کرو سارے جنے، الحمدللہ الذی آفانی فی جسدی، اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے جن نے میرے جسم نو عافیت دیتی ہے، ورد علیہ روحی، جن نے میری روح نو میرے جسم چ دوبارہ لٹایا ہے، وآذن لی بذکری، اللہ جن نے مینوں توفیق دیتی ہے اٹھ دیاں سارا اپنا ذکر کرن دی، اللہ اللہ اللہ، یہ نعمت بڑی وڈی ہے جس مالک نے تینوں سوایا ہے، سوان تو بعد تینوں اٹھایا ہے، تیری روح نو تیرے جسم چ لٹایا ہے، پھر تینوں اپنا ذکر کرن دی عطا اللہ نے توفیق عطا کی ہے۔ آئیے حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ، نبی دے سکے چاچا نے، حضرت عباس جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو ہوندے نے تے آندے نے محبوب جی منوں کوئی ایسے لفظ ہی سکھا دیو، ایسی چیز سکھا دیو جدے نال میں اللہ دے کولوں منگدا رہواں۔ آقا فرماندے نے صلی اللہ العافیتا فمکست ایامن ثم جئت فقلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آفینی شیئا اسألہ اللہ فقال لی یا عباس یا اما رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ فرمان حل آفیت فی الدنیا والآخرہ، اللہ دے کولوں میرے چاچا جی عافیت منگیا کرو۔ کچھ دن گزر دینے آندے نے میں جگاں دے پیر دے
کول پھر آنا وا تے میں کہنا محبوب جی مینوں کوئی گل تے دسو نا، عمر دے لحاظ نہ میں وڈا، رشتے دے لحاظ نہ میں وڈا، لیکن شان تے مقام دے لحاظ نہ اللہ پاک نے تھانوں وڈیاں بنایا ہے، لیکن چاچا جی مینوں دسو نا جدے اندر میں دنیا تے آخرت اللہ دے کولوں منگا تے جگاں دے پیر فرماندے نے صلی اللہ العافیت فی الدنیا والآخرہ، چاچا جی اللہ دے کولوں دنیا تے آخرت دے اندر عافیت منگیا کرو۔ عافیت کی ہے پتہ جی؟ بولو عافیت کدا نہ ہے؟ بندہ بیمار نہ ہوئے، بندے کو نعمتاں دی چہل پہل ہوئے، ہر نعمت موجود ہوئے، بندہ بیماریاں کو بچیا ہوئے، پریشانیاں کو بچیا ہوئے، ہر قسم دی ٹینشن تو بچیا ہوئے، امتحان ازمائش نہ پیا ہوئے، انہوں کی کیا جاندہ ہے؟ بولو بولو انہوں کی کیا جاندہ ہے؟ عافیت۔ اللہ دے رسول اپنے چاچے حضرت عباس نو کہیں دے چاچا جی دنیا تے آخرت دے اندر سب تو زیادہ سوال کرنا ہے تے اللہ دے کولو عافیت دا کریا کرو، وہ دی نشکری نہ کریا کرو۔ شکر گزار بندے زمین دی ترتی تے اللہ نو چنگے لگ دینے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنے چاچے نو اس بات دی نصیحت کی تھی۔ اے نا سنن ترمذی دی روایت ہے تے علامہ البانی نے نو حسنہ کیا ہے۔ اگے آئیے اللہ اکبر کبیرہ حجاج بن یوسف ہے، او دے دسترخوان دے اتے کھانے ہوندے نے تے انہیں ایک پینڈو بندہ ہے، دیہاتی بندہ ہے، انہوں دعوت دیتی ہے تے حجاج بن یوسف جدو کھانا کھوا لیندا ہے تے انہوں بدو نو پوچھدا ہے سنا بھئی کھانے کیسے سن؟ تے او جڑا بدو ہے نا کئی پینڈو گل بڑی کر دے وہ پینڈو نے پتا جواب کی دیتا ہے اللہ اکبر کبیرہ، ایک کھانا تیرے نان بورچی نے اچھا نہیں بنایا، ایک کھانا تیرے بورچی نے اچھا نہیں بنایا۔ آندھا کیوں؟ فرمایا حجاج بن یوسف جے اس کھانے چ عافیت نہیں، یہ کھانا بیکار ہے، اس کھانے چ عافیت نہیں تے کھانا بیکار ہے۔ ساریاں نعمتاں بھی حجاج تو دسترخوان تے رکھ دے، رب کبریا دی قسمیں وہ بدو آندا ہے منو اس ذات دی قسمیں کھانا بیکار ہے، ساریاں نعمتاں بیکار نے۔ حجاج بن یوسف اگر تو اللہ دے کولو عافیت دا سوال نہیں کردا بھاویں تو بادشاہ ہے، ساریاں نعمتاں بیکار نے اگر تو رب کائنات کولو عافیت دا سوال نہیں کردا۔ بڑیاں بڑیاں نعمتاں نے۔ آئیے یہ جڑا عافیت ہے نا عبداللہ بن محسن کہتے ہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من اصبح منکم آمیناً فی سربہی معافن فی جسدہی اندہ قوت یومہی فکأنما حیزت لہ الدنیا۔ فرمایا اللہ انسان صبح اس حال دے اندر کرو اپنا کارے یا اپنی اولاد ہے، اپنی قوم ہے، اپنا خاندان ہے، اگر تسی صبح کر دیو امن دے اندر، سکون دے اندر، تندرستی دے اندر، پھر روزی بھی تھوڑے کو موجود ہے۔ اللہ نے تھوانو نا آقا فرماندے نے صحت بھی دیتی ہے، تندرستی بھی دیتی ہے، ایک دن دا کھانا بھی عطا کیتا ہے تے یاد رکھ آقا فرماندے نے تیرے کو ایک دن دا کھانا بھی ہے، امن بھی ہے، سکون بھی ہے، صحت بھی ہے، تندرستی بھی ہے۔ آمینہ دے لال فرماتے نے تم پوری دنیا نو اپنے چولی دے اندر سمیٹ کے رکھ دیتا ہے۔ تے ہن ساڈے کو انہاں پیچھے بینک بیلنس بھی موجود ہے، نعمتاں بھی موجود ہے، پھر بھی رون ڈے ہیں۔ نبی پاک نے تو فرمایا نا تو دنیا ہی سمیٹ لئی ہے، تیرے کو تندرستی ہے تے ایک ٹائم دا کھانا موجود ہے ایک دن دا، تے تو پوری دنیا نو سمیٹ کے رکھ دیتا ہے۔ تے جے بندہ سب کچھ ہوئے تو پھر بھی آکھے مولوی جی مر گئے روڑ گئے بول دے رہے، ایویں ہی ہوندا ہے نا۔ ہن کنا مال ہے ساڈے کو، بندہ اس تو پیچھے بیک تے نظر مارے، اپنی اوقات نو یاد کرے اج تو 20 سال میرے کو کی سی، 10 سال پیچھے کی سی، تے پھر اللہ دی نشکری کر سکدا ہے؟ تے ہون کی ہے اللہ نے منو گڈیاں دتیاں نے، سانو سواریاں دتیاں نے، چنگے تو چنگے گھر دیتے نے، کاروبار دیتے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے تیرے کو دو چیزاں نے، ایک صحت تے ایک دن دا رزق تیرے کو موجود ہے، تو پوری دنیا نو سمیٹ لیا ہے۔
ਤੇ ਸਾਡੇ ਕੋਲ ਹੁਣ ਕਈਆਂ ਸਾਲਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ ਪਏ ਨੇ, लेकिन वो बावजूद भी आने मौलवी जी मर गए रुड़ गए पल्ले ही कख नहीं। आने कि नहीं बोलो तो सही, जे कोई कहिए भी यार रब दे राज मौलवी की करिए अल्लाह दे राज तुसीं कहिंदे ते आओ, माल है माल को नहीं लेकिन लगा है किते। वो यारो जदों नबी पाक अपील करते सन ते हजरत अली रजी अल्लाह तआला ने यहूदी की मजदूरी की थी, खजूरां लिया के ना सारी रात मजदूरी करके ते खजूरां लिया के अल्लाह दे रसूल नूं दित्तियां, सारी रात मजदूरी करके ते वो लोग ते शुक्र अदा करते सन, थोड़ा भी हुंदा सी ते साडे को बहुता ही फिर भी ने शुक्र है। इहदी वजह तो साडे ते सवाल है, इहदी वजह तो रब साडे ते नाराज है। साडे को रिजक बड़ा है, बरकत कोई नहीं। कईयां को पैसा हुंदा है, बरकत कोई नहीं। अल्लाह बरकतां नूं उठा लैंदा है, रहमतां नूं उठा लैंदा है। ते जिस रिजक चों बरकतां रहमतां उठ जान समझो उस इंसान का बेड़ा गर्क हो गया। थोड़े आन का मकसद ये वे, आइए जग्गां दे पीर फरमाते ने इगतानिम खमसन कबला खमसिन, पंजा चीज़ों को गरीमत जानो, पंजा चीज़ों के आ जान तो पहले पहले। सुनो हदीस, फरमाया शबाबा का कबला हरामी का, जवानी नू गनीमत जान, बुढ़ापा आ जान तो पहले पहले। और जवानी च नशा ना करी, जवानी च बदकारियां दे अड्डियां ते ना जाई, शराब ना पीवी, जवानी नू तबाह बर्बाद ना करी, क्योंकि क़यामत दे दिन रब्बे कायनात ने अपनी अदालत च खिलार के तेरे को जवानी दे मुतल्लक नहीं पूछना है। दस जवान जवानी किथे गुजार के आया, गलियां दे मोड़ा ते गुजारी आ, क्लबां च गुजारी आ, शराबा पी के गुजारी आ, बदकारियां करके गुजारी आ, दस किथे गुजार के आया। अल्लाह जदों उमर का सवाल कर लिया, अन उमर ही फी ही माफना, उमर किथे गुजार के आया, तो फिर जवानी तो विच आ गई। ये जवानी का अल्लाह क्यों पूछे? फरमाया जवानी च अल्लाह की बगावत ते उतर आए तां भी इंतहा कर देना, ते जे ओदी इबादत ते उतर आए तो फिर भी इंतहा कर देना। नबी अलैहिस्सलाम ने फरमाया नहीं, जेड़ा जवानी के अंदर तौबा करदा है, जवानी के अंदर अल्लाह के सामने रोंदा है, जवानी के अंदर गुनाहां दी माफियां मंगदा है, क़यामत का दिन होएगा मैं इस जवान नू अपने अरश का साया नसीब कर देंगा। और जदों भी तेरे ज़हन च कोई बदकारी का खलश आए ना, तो यूसुफ केनानी नू याद कर लिया कर। नबी यूसुफ से घट जवानी सी, दुनिया का अद्धा हुसन दिता सी, ते बीबी ओ 7वें कमरे च लै गई। नौजवानों पूरी पूरी रात गैर औरतां नाल बातां करने वालों, अपने मोबाइल से घंटा पैकेज ला के जवानी के दरीचे उड़ान वाले आ, सोच इस जवानी के मुतल्लक अल्लाह की अदालत से पूछा जाए। नबी यूसुफ नूं बीबी लै गई है, उस बीबी जी को कमी है सी, हुस्नो जमाल दी परी पैकर, ते अजीजे मिस्र दी बीवी को आम नहीं सी, ते सारे दरवाजे बंद कर ले, एक बुत पिया सी परां नुक्कर च, ते उहदे ते उन्हें कपड़ा पा दिता। नबी यूसुफ आंदे ने बीबी यही करन रही है। यूसुफ ये को मैनूं गुनाह करदे शर्म आउंदी है ना, इस वास्ते फरमाया तेरा रब ते पर्दे पाया लुक जांदा है, मेरा रब 7वीं कोठरी च भी वेंदा है। हकीम लुकमान दी गल याद आ गई, गुनाह कर जरूर कर, पर गुनाह उन्हां को करी जिन्हां को तेरा जिस्म कयामत नूं जहन्नम दी अग नूं सैल है। उन्हां को गुनाह करो लाहौरियो बीबियो ते बीबियो, जिन्हां को जहन्नम दी अग नूं सहन दी सकत है ही गुनाह कर ले। दूजी गल कई गुनाह उत्थे करी जिथे तेरा रब तेनू देखदा ना होए। तीजी गल वे गुनाह जमीन दे उस टुकड़े ते करी जिहड़ी जमीन तेरे रब ने बनाई ना होए। वो जमीन लब जिहड़ी रब ने बनाई नहीं, वो जगह लब जिथे रब वेंदा ही नहीं, वो जिस्म लिया अल्लाह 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 जरा जहन्नम दी अग नूं सैल है। जे तिन्ने चीज़ां ही अवेलेबल नहीं तो फिर गुनाह करना क्यों है? नबी यूसुफ आंदे ने बीबी तेरा रब ते पर्दे पाया लुक जांदा है, मेरा रब 7वीं कोठरी च भी वेंदा है। आंदी है वे यूसुफ छड्ड सारियां गल्लां, कालत हई तलक वे यूसुफ मेरे वाल वेखते सही,
تے نبی یوسف آندے نے بی بی میں تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں؟ نظر پیا یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی تے کی آندے نے جد میری نو داغ نہ لائی یوسف جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینوں اس گلو اج پئی جدائی تے پھر نہ ملیا مینوں اور جوانو اس جوانی نو غنیمت جانیا کر اے پرت نہیں آنی اس دنیا دا ایک کوئی پھیرا جے اے پہلا بھی ہے جے تے آخری بھی ہے جے اس تو بعد کسے آنا ہے بولو دے صحیح اور جڑے ٹر گئے نے انہاں کو آسان جانا ہے انہاں ساڈے کو نہیں آنا کیا ہونا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھیرائے یہ تو نظر بچا کے ٹر چلیے اگے سفر بڑا لمیرا ہے جاک ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھٹ دنیا دی غم شادی نو ایتھے پائیاں وچ نکھیڑا ہے ایتھے قبراں دے ٹھیر اچیرے نی دس تھلے وس دے کیڑے نی کئی تیرے تے کئی میرے نی اے اجڑیاں دا ڈیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھیرائے دعا کریا کر جدوں آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ ساڈی لگی توڑ نبھا اللہ ساڈا ساتھ نبی دے سنگ بتھیرا ہے اللہ اکبر اس واسطے میرے بھائیو اس جوانی نو غنیمت جانو بڑھاپا آ جان تو پہلے پہلے جگاں دے پیر فرماتے نے صحت کا قبل سکمی کا صحت نو غنیمت جان بیماری آ جان تو پہلے پہلے آندے نے نا تندرستی ہزار نعمت میں کہنا ہزار کی ہوئی بول دے نہیں بندے نے شوگر ہو جائے تو کنیاں نعمتاں ڈاکٹر آندا ہے سارا مٹھا تیرا بند دے بھائی ہیں تے شوگر والے ڈر دے مٹھے نو ہاتھ ہی نہیں لاندے اجے تک مٹھا کھانا چاہیے مینوں شوگر ہے میں تو تن کے کھانا مٹھا مٹھا کھایا کرو کو نہیں سویرے پڑھیا کرو بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم حضرت خالد بن ولید نے دمشق فتح کیتا تے انہاں دے سامنے نا زہر لیاندا گیا انہاں دے رپورٹنگ افیسر جڑا سی نا خالد بن ولید دا انہیں دسیا انہاں دی روٹی نہ کھایا جے یہ کھانے چ زہر ملاندے نے تو زہر ایک قطرہ ملاندے سن ایڈا زہریلا زہر سی وہ جدوں اندر جاندا سی نا تے بندے دا جڑا جگر سی وہ پھٹ جاندا سی تے خالد بن ولید فرمان لگے وہ زہر کی ہوندا ہے زہر تے مینوں وکھاؤ کیڑا وہ زہر انہاں پیالہ زہر دا بھر کے لیندے پاندے کی نہ ہن پہلو ایک قطرہ تے پیالہ وکھان واسطے خالد بن ولید نے نا رضی اللہ تعالی 120 جنگاں لڑیاں سن حضرت خالد بن ولید نے 87 زخم سن حضرت خالد بن ولید دے جسم دے اوتے 13 تلواراں نے تے اسرا پیالہ پھڑیا ہے لاہوریو ادھر میرے حال ویکھو آندے نے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم پیالہ زہر دا پی گئے سامنے یہود ہونے سار آندے نے انہیں ہونے ہی مر جانا ہے خالد بن ولید آندے نے تسی آندے ہو میں مرنا ہے میں کہنا میں نہیں مرنا میرے محبوب نے فرمایا جڑا بندہ کلمے پڑھدا ہے وہ تو کوئی چیز اثر نہیں کرتی ایک پیالہ ہور لے انہیں بھی اثر نہیں کرنا کیوں جہان غلط ہو سکتا محمد دی زبان غلط نہیں ہو سکتی حضرت عثمان دے بیٹے حضرت آبان نے
حضرت آبان عثمان دے بیٹے نے، انہوں فالج ہو گیا، گل ہن توجہ نہ سنیا جی، انہوں دا بیٹا کہن لگا، حضرت عثمان دا پوتا کہن لگا اپنے باپ ابان نو، ابا جی تھی تے کہندے سو کہ وہ ابا جی نے ایک وظیفہ دسیا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء، کیونکہ اس حدیث دے راوی بھی حضرت عثمان نے نا، تے انہوں نے دسیا تے مینوں تے کچھ ہو ہی نہیں سکدا تے فالج کیوں ہویا ہے؟ کہن لگے پتر آج جو کلمے پڑھنے بھول گیا تاں فالج ہویا، تاں فالج ہویا۔ حضرت انس نو جدو حجاج بن یوسف نے قید کیتا ہے تے انس نے کی، انس نو کی گیا 80 سال دی عمر ہے، حجاج نے کہا انس تو میری مخالفت کیوں کرنا ہے؟ انس آندے نے تیرے اندر 4 خامیاں ہیں، وَآسِن لِرَبِّک تو رب دا نام فرمان ہے، وَمُخَالِفُ لِسُنَّتِ نبیک تو نبی دی سنت دا مخالف ہے، وَتُذِلُّ اولیاء اللہ تو رب دے ولیاں نو ذلیل کرنا ہے، وَتُعِزُّ اعداء اللہ تے جڑے رب دے دشمن نے انہاں نو تو عزت دیتی ہے، یہ 4 کم تو چھڑ دے میں تیری مخالفت چھڑ دینا۔ تے حجاج جڑا ہی نا الٹی پھرکی دا مالک سی، تانوں پتہ ہے نا بڑے صحابہ نو بھی قتل کیتا سی، یہ تلوار لے کے کھڑا ہو گیا۔ انس آندے نے کی لگا کرنا؟ فرمایا تینوں قتل لگا کرنا اور کی کرن لگا؟ تے حضرت انس آندے نے کل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین، کنا تلواراں کو ڈرانا پیا، میں تے نبی دیاں جتیاں سیدھیاں کر کے ایک کوئی سبق سیکھیا، مرنا بھی اودے واسطے وے تے جینا بھی اودے واسطے، تے آ مار تلوار، تیری تلوار اج میرا لو بھی نہیں کر سکتی۔ فرمایا کیوں؟ میں نو زہر دی پان چاڑی اشارہ کراں گا تیری گردن اتر جائے گی۔ حضرت انس آندے نے میں جگاں دے پیر کو ایک حدیث سنی سی، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم، جڑا بندہ کلمے پڑھدا ہے انہوں زمین آسمان دی کوئی چیز نقصان نہیں پہنچا سکتی۔ میں جدن دی حدیث سنی ہے، اوے حجاج کن کھول کے سن لے، میں ادن دی اس دعا چ کدی ناغا نہیں کیتا، اج بھی میں صبح پڑھی ہے آ مار تلوار۔ حجاج تلوار لے کے اگے آیا، پھر پیچھے، پھر اگے، پھر پیچھے۔ انس نے گاہ پیچھا کیوں نہیں ماردا کیوں نہیں؟ تے حجاج دے الفاظ سیر چلا مذہبی نے لکھے نے، حجاج آندا ورأیتہ علی آتکہ آسدین عظیمین فاتحین افواہما، انس تیرے کندیاں دے اوتے وڈے وڈے شیراں نے منہ کھولے نے، میں تینوں مارن واسطے ہونا، او اگوں مینوں کھان نوں پیندے نے۔ تے ہن جنوں جنوں یہ دعا آوندی بھی ہے کسے نوں کہ نہیں؟ بول دے نہیں، یہ پڑھ کے نا میٹھا کھا جا کرو، کتے زہر نہ پی پیا جے تہاڈا ایمان ایڈا پختہ نہیں۔ مدے کوئی بی بی گولیاں کھا لے کنک والیاں، اے پڑھ کے جڈا پختہ نبی دے صحابی دا ایمان ہے نہ کسے دا نہیں۔ اللہ اکبر۔ فرمایا صحت نو غنیمت جان، بیماری آ جان تو پہلے پہلے۔ نمبر 3 جگاں دے پیر فرماندے نے غنا کا قبل فقری کا، غنی ہون نو غنیمت جان، فقیری آ جان تو پہلے پہلے۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ، کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میرے پیغمبر دعا کر دے اکثر و بیشتر۔ آپ جدو صحابہ صفا نو ویندے نا تے فرمایا انہاں لوگاں فقیراں نے نا غنیاں نالوں 500 سال پہلو جنت چ جانا ہے۔ ہی اج مال مال تے کہنے ہیں نا، یہ مال دا حساب ہی بڑا دینا جی، دن رات مال مال نہیں کرتے۔ میں رات سواں تے میرے کو 10 لاکھ تے سویرے اٹھا تے 20 لاکھ ہوئے، بول دے نہیں۔ ہر بندے دی خواہش ہے کہ میں راتوں رات امیر ہوں، لیکن جنہ زیادہ مال آتا ہے اُنہ زیادہ ہی بندہ بے سکون ہوتا ہے۔ جنہ زیادہ مال ہے، جنہیں وڈے وڈے مالدار نے فیکٹری مالک نے پوچھو رات نیندر آتی جے، یہ رات نو نیندر والیاں گولیاں کھا کے سوندے نے۔ وہ ایک فقیر سی نا، وہ دیکھو حکا سی تے وہ تھوڑا جہا سامان سی، سلاب آ گیا، وہ نہ جا کے بن دے اتنے نہ اپنا سامان سمون پونج کے تے بہ گیا۔ جڑے امیر لوگ سن پانی وڑیا لوکاں دیاں کوٹھیاں چ، مال انہاں دے سامان بھی تر گیا۔
تو हुक्का पा के बैठा ये नाले हुक्का पी भी जाए तो नाले आखे वाह फकीर ये अज ही मजा दिता ही तो कमाल नहीं हो गई। फकीर ये अज ही मजा दिता ही लोग अपना अपना माल पूंजन डे कई का रुड़दा जान दिया तो मेरे को हुक्की सी तो बिस्तरा सी मैं लिया के इतने बह गया। हुण मैं तमाशा वेखना पिया जेडे लोग ने ना मालदार उन्होंने फकीरी बास दफा मजा भी देंदी ते फकीरा ने 500 साल पहलू जन्नत च जाना ते आमीना दे लाल दे हाथ उठे। ए दुआ याद कर लो अल्लाहुम्मा अमितनी मिस्कीनन हाय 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 अल्लाहुम्मा अहयनी मिस्कीनन व अमितनी मिस्कीनन वहशुरनी फी जुमरातिल मसाकीन। अल्लाह मस्कीन करके जिंदा रखी। और नबी अलैहिस्सलाम जिदन दुनिया तो गए ने आप दे कोल है की सी आप दा पूरी जिंदगी जरा सी ना वजीरे खजाना वो हजरत बिलाल सी। नबी ने तो अपनी कमीज नूं जेब भी नहीं लाई पूरी जिंदगी। आ साडियां कमीज़ां नूं ते दो दो जेबां लगियां ने एक सुथन नूं भी लगी है। पूरी जिंदगी मेरे महबूब ने अपनी कमीज नूं जेब नहीं लाई। आप दा वजीरे खजाना हजरत बिलाल बिलाल ओनू इन्ने दे दे ओदे कोई इन्ने लै आ ऐ सौदा सिर्फ लै आया करा। पैगंबर को एक डली सोने की बच गई बैतुल माल चों तो सराहने सी ते नबी नूं पूरी जिंदगी पूरी रात नींदर नहीं पाई सुकून नहीं आया जब तक वो डली मस्कीना की तकसीम नहीं कर दी थी। असी पैगंबर की सीरत नूं अपना लईए साडी जिंदगी पुरसकून हो जाए। नबी अलैहिस्सलाम ने दुआ की थी अल्लाह मस्कीन करके मारी मस्कीना चों जिंदा रखी मस्कीना चों क़यामत। अम्मा जी आयशा कोल बैठियां सन आंदे ने अल्लाह रसूल किवें दी दुआ करन डए हो तुसीं मस्कीन करके जिंदा रखी मस्कीन करके मारी तो मस्कीन। फरमाया आयशा तेनू पता नहीं इन्हां मस्कीना गरीबा लोगों ने 500 साल गनी लोगों पहले जन्नत च जाना। हुण आका दे होंठ ज़बाने नबूवत ली फरमाया आयशा बिल मसाकीन ऐ जिहड़े गरीब नहीं इन्हां नाल प्यार करया कर वकर बीम इन्हों अपने कोल बिठाया कर। हुण तो साडी कोई भैन गरीब होए उन्होंने दरवाजे नहीं वड़न देंदे भरा गरीब होए उन्होंने भरा ही नहीं आते। याद रखिया जे ये दौलत नाल नहीं जानी। करून कित्थे वे अज हमान कित्थे वे अज शद्दाद कित्थे वे उन्होंने कोई नस्ल मिलती जे। अगर तेनू नस्ल मिलेगी तो अबू बकर सिद्दीक की मिलेगी नस्ल मिलेगी तो उमरे फारूक की मिलेगी कोई मिलेगा तो तेनू बिलाल का खानदान वाला मिलेगा जिन्हों लोगों ने दीन ना प्यार किया पैगंबर ना प्यार किया दौलत ना प्यार नहीं किया। अज भी उन्होंने नस्ल जिंदा ने ते जिन्हों ने दौलत नूं मुकदम रखिया है तो लोगों को जुल्म की छुरी ना कोया उन्होंने नस्लों के नामो निशान ही रब ने मिटा दिए। इस वास्ते आका फरमाते ने आयशा तू भी मस्कीना ना प्यार करया कर उन्होंने अपने कोल बिठाया कर। इन्नल्लाह युकर्रिबुका यौमल क़ियामा क़यामत दा दिन होएगा अल्लाह ऐशा तेनू अपने कोल बिठाणगे। आइए जरा गौर कीजिए गनी ओनू गनीमत जानो फकीरी आ जान तो पहले पहले अगे आओ फिर आगा का कबला शुगली का फारग रहन नू गनीमत जान कम लगन तो पहले पहले वो फारग रहना भी बड़ी वड्डी एक गनीमत है। फारग जिहड़ा बंदा है फारग बंदा बैठा हो कुरान की तिलावत करता हो मज़ा ना आ जाए बोलते नहीं ए जी उंगल इत्थे चू चलाना इस तरह तो ये उंगल तेरी कुरान दियां 17 ते चले तो मज़ा ना आ जाए। क़यामत नूं रब दी अदालत होए तो तेरी उंगल चो आवाज़ आए या अल्लाह ये मेरे नाल कुरान पढ़ता रहे बोलते नहीं मज़ा ना आ जाए वो बोलो तो सही की होया जी तो हुण तुहाडी उंगल कायदे चलती है पूरी रात। कई जवान तो रात को सौंदे भी नहीं पूरी पूरी रात नैट चलता है पूरी पूरी रात फेसबुक ते उंगल घूमती तो जदों अजान तो पहले घंटा 2-1.5 घंटा पहलू सौ जाते हैं मुड़ के पुछो नमाज नहीं पढ़ी ए बाबा जी मैनू जाग नहीं आई मैं रात पहरा देन दिया हैं। जिस बंदे की फजर रह जाए वो जिन्ना बदकिस्मत कायनात च है बोलो तो सही है जे बोलो तो सही यार वो जिन्ना बदकिस्मत इंसान कायनात च है ही कोई नहीं मनूस है जिदी बिला उजर फजर रह गई। वो अपने ईमान का फिक्र करे
جدی فجر رہ جاندی، چلو کدی کتے کہ مجبوری دی بنا تے کدی رہ گئی ہے، کدی کتے تے جڑا روٹین ہی بنا رہے پھر رات نو سونا 3 بجے وے تے سویرے فجر نہیں پڑھنی، او دے جنہ لعین، او دے جنہ بد قسمت، او دے جنہ خدا دے ہاں نا فرمان انسان اس زمین دی دھرتی تے کوئی نہیں۔ فجر دی اہمیت نبی علیہ السلام نے بیان کی تھی ہے، پوری پوری رات گپا مارنے، جڑا رات دا ٹائم ساؤنڈ ہے وہ جاگ کے کر دینا ہے۔ نبی علیہ السلام پوری زندگی عشاء دی نماز پڑھ کے کدی نہیں سن بیٹھے، عشاء پڑھ کے فوراً لیٹتے سن، سویرے جلدی اٹھتے سن۔ فرمایا حیاتک قبل موتی کا، زندگی نو غنیمت جانو، موت آ جان تو پہلے پہلے۔ اے زندگی بھی بڑی وڈی غنیمت جے، اینو غنیمت جانیا کر۔ اللہ نے تینوں زندگی دیتی ہے، صحت دیتی ہے، اللہ نے تینوں دنیا دی چہل پہل دیتی ہے، اللہ نے تینوں مال دیتا ہے، اولاد دیتی ہے، اچھا کر دیتا ہے، اچھی سواری دیتی ہے، اللہ دا شکر ادا کریا کر، او دے کولوں فیت منگیا کر۔ جگہ دے پیر فرماندے نے نعمتانی مغنون فیہما کثیر من الناس الصحت والفراغ۔ اللہ پاک اللہ دے پیارے پیغمبر فرماندے نے 2 نعمتاں ایسیاں نے جدی لوگ قدر نہیں کرتے، ایک صحت تے دوجا فراغت۔ یہ دی عموماً جنہیں لوگ نے قدر نہیں کرتے۔ اگے آئیے حضرت عبد الرحمن کہیں دینے سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہما نو کسی آدمی نے پوچھیا جناب اسی فقراء تے مہاجرین چو تے نہیں، تے حضرت عبداللہ فرمان دینے تو آنا ہے میں مہاجرین چو تے فقیر نہیں، منو اے 10 تیری بیوی ہے؟ عبداللہ بن عمر بن عاص آندے نے 10 تیری بیوی ہے؟ آندہ ہے۔ فرمایا جدے کو رات میں جا کے آرام کرنا ہے بیوی ہے ہی نا؟ آندہ ہے۔ فرمایا مکان ہے ہی؟ آندہ جی مکان بھی ہے، گارڈ بھی ہے، نوکر بھی ہے۔ تے عبداللہ بن عمر بن عاص آندے نے پھر گل نوٹ کر لے، تیرے کو بیوی ہے، اپنا گھر ہے، نوکر ہے، خادم ہے، تو دنیا دے سارے بادشاہاں دا بادشاہ ہے، تیرے کو کسی چیز دی کمی نہیں۔ نبی پاک نے فرمایا نا بندہ خوش نصیب ہے جنہوں 4 چیزاں مل گئیاں۔ کنیاں؟ بولو بولو کنیاں؟ نیک بیوی، نیک گوانڈ، کھلا گھر تے چنگی سواری۔ بول دے نہیں کنیاں چیزاں؟ بولو بولو۔ نیک بیوی تے نیک گوانڈ، گوانڈ بڑا چنگا ہے، ہمسایا اچھا ہے، تیسرے نمبر تے کھلا گھر تے چوتھے نمبر تے چنگی سواری۔ فرمایا دنیا دا خوش قسمت ترین انسان ہے جنہوں یہ 4 چیزاں مل گئی۔ تے جو پھر بھی آکے نہیں میں بد نصیب ہاں، بولتے نہیں۔ کئیاں کو سواری بھی اچھی ہے، گھر بھی کھلا ہے، پھر بھی مر گئے روڑ گئے، مولوی جی پلے ہی کچھ نہیں، مر گئے پھر ماری جائے دینا چنگی گل ہے۔ لوکاں نو چوانا میں مر گیا رڑ گیا میرے پلے کچھ نہیں، تو پھر ماری جا۔ حضرت عبداللہ بن عمر بن عاص آندے نے اس بندے نو تو آنا میں فقیر ہاں، میں مہاجر ہاں، میں مہاجرہ چو نہیں، میں فقیرہ چو نہیں۔ تو پھر فرمایا تو ایک گل منو جواب دے، تیری بیوی ہے، گھر ہے، نوکر بھی ہے، خادم بھی ہے۔ فرمایا پھر جے تیرے کو 3 چیزاں نے تو پھر تو دنیا دے بادشاہاں دا بادشاہ ہے، باقی تیرے کو کمی کیڑی رہ گئی؟ آئیے نا جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اے دعا کر دے صبح شام، صبح بھی تے شام بھی، اذکار دے اندر دعا موجود ہے۔ کیڑی دعا ہے؟ اللہم انی اسألک العفو والعافیت فی الدنیا والآخرہ۔ اے دعا یاد کر لو، اللہم انی اسألک العفو والعافیت فی الدنیا والآخرہ، اللہم انی اسألک العفو والعافیت فی دینی و دنیای و اہلی و مالی، اللہم استر عوراتی و آمن روعاتی واحفظنی من بین یدی و من خلفی و عن یمینی و عن شمالی و من فوقی و اعوذ بک ان اغتال من تحتی۔ عرشاں والیا میں دنیا
دنیا دے اندر تے آخرت دے اندر تیرے کو معافی تے عافیت دا سوال کرنا. شاہ والیا تو مینوں معاف کر دیں, دنیا دے اہل و عیال تے اسباب تے عافیت دا میں سوال کرنا وا. اللہ میرے ابا تے پردہ پا دے, میرے پریشانیاں نو دور کر دے, اللہ مینوں امن دے دے, اللہ میری حفاظت فرما اگوں بھی پچھوں بھی سجیوں بھی کھبیوں بھی. عرشاں والیا مینوں اچانک میرے تے زوال نہ آئے, اچانک نہ اللہ مینوں پھڑ لے. اللہ اکبر کبیرہ, اچانک میری پکڑ نہ کر لیں. سبحان اللہ سبحان. یہ ہن دعا کنے یاد کرنی ہے؟ بولو تو صحیح, پر تو کرنی کو نہیں, بول دے نہیں. یہ جڑے صبح شام دے اذکار نے وہ اندر پڑھی دی دعا. اللہ اکبر کبیرہ. ہن عافیت کیویں حاصل ہو سکتی ہے؟ سبب کی نے؟ بندہ نماز پڑھے گا اللہ عافیت عطا کرے گا, بندہ ذکر کرے گا اللہ عافیت عطا کرے گا. نماز دنیا کے اندر عافیت دا سب تو بڑا سبب ہے. جڑا بندہ 5 ٹائم نماز پڑھتا ہے اللہ انہوں دنیا دے ہر بیماری کولوں, دنیا دی ہر ٹینشن دے کولوں اللہ محفوظ رکھ دے. جڑا بندہ ذکر کردا ہے اللہ پاک انہوں بھی ہر قسم دی ٹینشن کولوں دور رکھ دے نے. فرمایا جڑا بندہ متوازن غذا کھاندا ہے, متوازن یعنی ہر روٹی آخری سمجھ کے نہیں کھاندا. میں ایک مصرع پڑھنا ہے پیا, کھانا دوائی سمجھ کے کھایا کرو. مطلب او نہ ہوئے کہ ایک وقت آئے تینوں دوائی سمجھ کے کھانا کھانا پے, دوائی نو کھانا سمجھ کے کھائے. پہلو کی کیا ہے کہ کھانا دوائی سمجھ کے کھاؤ, پر اسی دوائی سمجھ کے کھاندے نہیں. کیوں نہ سر اسی کھانے ہاں کھانے نو کی سمجھ کے, آخری کھانا سمجھ کے بھی اس تو بعد میں مر جانا ہے, کوئی روٹی نہیں لبنی. فرمایا یہ بھی ایک عافیت کا بہت بڑا سبب ہے, صحت اور تندرستی اور زندگی کی علامت ہے کہ بندہ مناسب غذا کھائے, اللہ دے جسم نو عافیت عطا کرنا. جیڑا بندہ ذہنی سکون دے اندر ہے, نیند اپنی پوری کردا ہے تے ذہنی سکون ہے, اللہ پاک نو بھی عافیت عطا کر دیندے نے. سمجھو اللہ نے عافیت عطا کر دیتی ہے. اگر کوئی مشکلات آ گئی ہے صبر کردا ہے, اللہ لازمائش آ گئی ہے استقامت تے قائم ہے. فرمایا صبر کرنے والا استقامت تے جڑا قائم ہے اللہ پاک فرماندے نے اینو بھی عافیت عطا کر دیاں گا. سبحان اللہ. تے جڑا بندہ دعاواں کردا ہے اللہ دے کولوں منگدا ہے, دعاواں منگدا ہے, کثرت نال سوال کردا ہے, اللہ پاک فرماندے نے میں اینو دنیا چ نہ دیاں تے آخرت دے اندر تے اس دعا تے ہی بچے دیاں ساریاں بیماریاں تے ازمائشاں تو اینو دور کر دینا وا. دعا بھی کرنا ایک عافیت دی علامت ہے, تے نعمتاں دا شکر کرنا یہ بھی عافیت دے اندر معنی دے اندر ہے. نعمتاں دا شکر کرنا نعمتاں دے اندر اضافے دا سبب بندا ہے. وَإِسْتَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. اللہ اندر میرا شکر ادا کرو گے تھانوں ہور دیاں گا, نشکری کرو گے تے عذاب تے مبتلا کر دیاں گا. جگاں دے پیر دعا کر دے, اے دعا بھی نوٹ کرو, اللہم انی اعوذ بک من زوال نعمتک. اللہ میں تیرے کولوں پناہ مانگنا نعمتاں دے زوال تو. اے جڑیاں نعمتاں دتیاں نہیں نا اللہ میرے کو واپس نہ لئی. یہ دعاواں یاد کرو گے نا تے انشاءاللہ منگو گے کرو گے اللہ قبول کرے گا. جویں اسی غیبتاں یاد کیتیاں نے, چغلیاں یاد کیتیاں نے, گالاں یاد کیتیاں نے, اے دعاواں چھوٹیاں چھوٹیاں نے. اللہم انی اعوذ بک من زوال نعمتک وتحول عافیتک وفجاءت نقمتک وجمیع سخطک. اے اللہ میں تیری پناہ چاہنا نعمت دے زوال تو, تیری عافیت جڑی ہے اللہ انہوں چاہنا وا. اللہ تیری عافیت دے ہٹ جان تو میں پناہ چاہنا وا. اللہ تیری بے جا سزا دے کولوں پناہ چاہنا وا. اللہ تو اوے مینوں رکھ جویں تو راضی ہے. اللہ تیری ناراضگی کو بھی پناہ چاہنا, اللہ ناراض نہ ہو جائی. دعا دے وچ کیا کرو, اللہ
اس وقت تک نہ سانو اس دنیا تو کھڑی جب تک تو ساڈے تے مکمل راضی نہ ہو. اچھی کہو آمین. آئیے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعا تو بعد اس حدیث دے راوی عبداللہ بن عمر نے رضی اللہ تعالیٰ عنہ اللہم انی اعوذ بک، میں بار بار دعا رہا تھانوں یہ دعا یاد ہو جائے، اللہم انی اعوذ بک من زوال نعمتک وتحول عافیتک وفجاءت نقمتک وجمیع سخطک. ابن جوزی رحمہ اللہ لکھ دے نے اللہ دے کولو عافیت منگیا کر، عافیت بن منگن تو نہیں ملتی، لیکن یاد رکھ جڑا عقل مند انسان ہے نا وہ اللہ دے کولو 24 گھنٹے عافیت دا سوال کردا رہندا ہے، منگدا رہندا ہے، کسے ٹائم اللہ دا کھڑا نہیں سکتا. دنیا دے کولو منگو گے وہ ناراض ہو جائے گا، رب کولو منگو گے نا وہ پھر ناراض ہوئے گا. اللہ ان ترکت سوالہ، اللہ نے جدو میرے کو سوال کرنا چھڑ دینا میں تیرے تے ناراض ہو جانا، تو جدو میرے کو منگدا رہنا میں تیرے تے راضی رہنا، تو منگدا رہ. آئیے خاموشی جڑی ہے نا، امام اوزائی رحمہ اللہ فرماندے نے عافیت دے 10 جز میں 10 جز 9 جز تیرے زبان دی چپ دے اندر نے، 9 جز کہ تو چپ رہا کر، خاموش رہا کر، کوئی گل ہوندی ہے زبان چ ایسے بول نہ بول. تے ایک جز کی ہے تو علیحدگی دے اندر رب نہ بہ کے گلاں کرے، اگر گلاں بھی کرنیاں نے اللہ نہ کر تے 9 جز جڑے نے نا عافیت دے وہ نے تیری خاموشی دے اندر. ایک چپ تے 100 سکھ، پر ساڈی زبان چپ رہندی نہیں، بندہ کرے کی بولتے نہیں. یہ زبان نہیں تے پواڑے کھلا رہے ہیں. جدو صبح ہوندی ہے آمینہ دلال تے صحابی حضرت ابو سعید خدری فرماندے نے اذا اصبح ابن آدم فإن الأذى كلها تكفر اللسان فتقول اتق الله فينا فإنما نحن بك فإن استقمت استقمنا وإن وججت وججنا. جگاں دے پیر فرماندے نے صبح ہوندی ہے جڑے 360 جوڑنے نا اس زبان دے گیا میں ہاتھ باندھے تیری مہربانی ہے سانو چھتر نہ پوائی، تو سدھی تے اسی سدھے، اگر تو ڈنگی تے اسی ڈنگے. بعض دفعہ زبان دے بول جڑے نے وہ نہیں مٹتے، تیراں تلواراں دے زخم مٹ جاندے نے. اس واسطے پہلے سوچو پھر بولو، پہلے تولو پھر بولو. نبی پاک نے فرمایا جڑا 2 بندیاں نے چیزاں دی ضمانت دیندا ہے نا، ایک بول دی ایک بول دی، میں محمد جنت دی ضمانت دینا. ایک بول دی ایک بول دی، ایک اپنی شرمگاہ دی ایک زبان دی. جڑا بندہ حفاظت دینا میں محمد جنت دی ضمانت دینا. تے ہن ساڈی زبان تے چپ رہندی نہیں، یہ بولی جاندی ہے. زبان ایک تلوار ہے، منہ ایک میان ہے. رب نے اس تلوار نو منہ دی میان چ بند کر دیتا ہے. اس تلوار نو کڈنا ہی سوچ سمجھ کے بولیا کر، اس تلوار نو چلانا ہی سوچ سمجھ کے چلایا کر. بعض دفعہ ایسا بھی ہوندا ہی بڑے بڑے تہجد گزاراں نو رب نے ایک بول دی وجہ تو جہنم دا بالر بنا دینا، تے بڑے بڑے گناہگاراں نو رب نے ایک بول دی وجہ تو جہنم تو پیچھا کر کے تے جنت دا وارث بنا دے، ایک بول دی وجہ تو. اس واسطے سوچ سمجھ کے بولو. بعض دفعہ زبان دے بول دی وجہ تو بھی بندہ جڑا ہے نا وہ نقصانات دے اندر ہوندا ہے. اس واسطے میرے بھائیو آئیے دین دے اندر عافیت جڑی ہے وہ دا بڑی اہمیت حاصل ہے. اللہ تعالیٰ سانو اپنے کولوں دن رات عافیت منگن دی توفیق عطا فرمائے اور اللہ اپنی نعمتاں دا شکریہ ادا کرن دی توفیق عطا فرمائے. صحیح معنی اللہ سانو ذکر کرن دی توفیق عطا فرمائے. ساری زبان نو اللہ ذاکر بنا دے، ذکر کرن والی بنا دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی لسان ذاکر قلب شاکر، جدی زبان ذکر کرنے والی دل شکر کرنے والا ہے وہ دے ورگا خوش قسمت انسان کائنات دے اندر ہے ہی کوئی نہیں. اس واسطے بجائے ہی چگلیاں کریے غیبتاں کریے اپنی زبان چو اللہ دا ذکر جڑا ہے زبان نو اللہ دے ذکر نہ تر رکھیا کرو اور اللہ دے کولو 24 گھنٹے عافیت دا سوال کریا کرو. جہڑیاں نعمتاں اللہ نے عطا کیتیاں نے انہاں دا شکر ادا کرو، نہ شکری نہ کرو. تے جہڑیاں دتیاں نہیں اللہ دے کولوں بھی منگیا کرو، اللہ جہڑیاں نعمتاں نہیں دتیاں وہ آخرت دے اندر دے دیں. پھر عموماً سوال کریا کرو اللہ دنیا تے آخرت دیاں ساریاں نعمتاں نال مالا مال کر دے. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا